یا رب تیرے منن والیاں دا اوکھا ہے پل پل کشمیر چ پرواز کریندا پیا ہے فرعون قتل کشمیر چ اور تجھو آپ اسباب دا خالق ہیں تجھو آپ اسباب دا خالق ہیں کر مسئلہ حل کشمیر چ چلو عمر نہیں تا عمر دا کوئی نوکر گھل کشمیر چ تجھو آپ اسباب دا خالق ہیں کر مسئلہ حل کشمیر چ چلو عمر نہیں تا عمر دا کوئی نوکر گھل کشمیر چ صدائے کشمیر مسلم تک پہنچامنی ہے ایک نظم کہ نگاہ مومن کیوں جھکی ہے پڑھ کے مظلومہ دے چہرے نگاہ مومن کیوں جھکی ہے پڑھ کے مظلومہ دے چہرے تلوار مسلم چھپی ہے نیام چ تک کے معصومہ دے چہرے تلوار مسلم چھپی ہے نیام چ تک کے معصومہ دے چہرے اے مجاہد اج کھڑا خاموش ہیں کت گئی تیری صدا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اے مجاہد اج کھڑا خاموش ہیں کت گئی تیری صدا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور اے مسلم تیری قربانیاں دی پاک داستان مینو یاد ہے اے مسلم تیری قربانیاں دی پاک داستان مینو یاد ہے جس گلشن نو دتا ہاتھ لو اپنا او گلستان مینو یاد ہے اج بھیڑیے دے منہ وچ نہ حق شکار ہے مگر تو ہے خاموش کھڑا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور ظالم درندے کر کے ذبح معصوم پھلاں نو سٹ دے پین ظالم درندے کر کے ذبح معصوم پھلاں نو سٹ دے پین اے ہولناک مناظر ویکھیاں بیچاری ماواں دے کلیجے پھٹ دے پین اے ہولناک مناظر ویکھیاں بیچاری ماواں دے کلیجے پھٹ دے پین فرعونیت انسانیت مقامن دی خاطر فرعونیت انسانیت مقامن دی خاطر پئی دیندی سزا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور سن 47 دے جھگڑے تو اج تائیں لکھاں شہادتاں موجود ہیں سن 47 دے جھگڑے تو اج تائیں لکھاں شہادتاں موجود ہیں پاک شہیداں دے جنازے دے لئی رو رو کے منگن اجازتاں موجود ہیں سن 47 دے جھگڑے تو اج تائیں لکھاں شہادتاں موجود ہیں پاک شہیداں دے جنازے دے لئی رو رو کے منگن اجازتاں موجود ہیں اور جنازے ہن کوئی فتنہ نہیں جنازے ہن کوئی فتنہ نہیں اجازت نہ ملن دی وجہ دسا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور کشمیر اج شرمندہ ہاں جو سچا مجاہد صداون تو قاصر ہاں کشمیر اج شرمندہ ہاں جو سچا مجاہد صداون تو قاصر ہاں اسا خود مغلوب ہاں دشمن دے سامنے تین بچاون تو قاصر ہاں اسا خود مغلوب ہاں دشمن دے سامنے تین بچاون تو قاصر ہاں دین تو دوری ہے اصل کمزوری ربا ایمانی طاقت والا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور خدایا بچا اس پاک خطے نو ظالم دے ظلم بوں بھاری ہیں خدایا بچا اس پاک خطے نو ظالم دے ظلم بوں بھاری ہیں جتھاں مٹھے پانی دی ندیاں ہن اج خون دے چشمے جاری ہیں خدایا بچا اس پاک خطے نو ظالم دے ظلم بوں بھاری ہیں جتھاں مٹھے پانی دی ندیاں ہن اج خون دے چشمے جاری ہیں اے ہولناک مناظر دی جھلکیاں وت یاد چ آ گیا کربلا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور جی ابرہا دا لشکر ڈھاویں آوے تیرا کعبہ ربا لیندا ہے تو بچا جی ابرہا دا لشکر ڈھاویں آوے تیرا کعبہ ربا لیندا ہے تو بچا مگر مسلم ہے تینو کعبے تو پیارا اس نو ملدی پئی ہے کیوں سزا مگر مسلم ہے تینو کعبے تو پیارا اس نو ملدی پئی ہے کیوں سزا گل کے وقت کوئی ابابیلاں دا لشکر ظالمن کرچا تباہ گل کے وقت کوئی ابابیلاں دا لشکر ظالمن کرچا تباہ مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا اور کشمیر خود نو تنہا نہ سمجھیں دشمن دے سامنے تیرا سوال ہاں کشمیر خود نو تنہا نہ سمجھیں دشمن دے سامنے تیرا سوال ہاں
تیرے اتے کیتے ظلمہ دا ہاں جواب منگ دے اساں تیرے نال ہاں کشمیر خود نو تنہا نہ سمجھیں دشمن دے سامنے تیرا سوال ہاں تیرے اتے کیتے ظلمہ دا ہاں جواب منگ دے اساں تیرے نال ہاں اور پرواز مسلم نو بچاون ہے فریضہ مسلم پرواز مسلم نو بچاون ہے فریضہ مسلم پہلے فرض اپنا نبھا مسلم دا اوکھا ہے پل پل کشمیر چ کیوں ہے ظلم دی انتہا